جڑے پیسے لیندے ہوندے انہاں نوں 4000 قید سنائی جاندیاں 4000 پھر پورا خاندان انہاں دے اندر کر دیتا جاندا ہے. ہاں 18 سال تو لے کے 90 سال تک سارے نوں ہن تے چیخے گا نا پورا خاندان تے پورا پنڈ اندر کر دیتا جائے, علاقہ 87 بندے اندر کر دیتے جان, کسی نو سائیوال تے کسی نو فلانی جگہ تاکہ بجن تے پھر رومن بس بس بس. میں کہا نہ چلے آئے تو میری گلا کرنا. اے تو میں خوش نصیب ہاں کہ پوری دنیا جو میرے خاندان نو چنے گے. کیوں جی اے تو میرے تو بڑا خوش نصیب ہی کوئی نہیں. میرے مامے سارے چنے گئے, کیوں جی بھائی چنے گئے, بھتیجے چنے گئے, بھانجے چنے گئے, جناب بہنوئی چنے گئے, سارے چلے گئے. تو پھر کی ہویا؟ مر جان کے مرنا ہونا انج نہیں, انج بھی تو مر جانا ہے. انج جان کے تو کہن گو واہ واہ کمال ہے یار, کمال ہے حضور دی ناموس دی خاطر. وہ صرف وہ گستاخ عورت گئی تے باہر نکلے جٹ لوگ, انہاں نوں جناب 55 سال تے 2.5 لاکھ روپے جرمانہ تے نال جناب منقولہ تے غیر منقولہ جائیداد بھی سب چس آئی کے نال. کیوں جی ٹرکاں پیچھے لکھے ہوندا بھی رول تے گیا مطلب چس بڑی آئی. کیوں جی ساڈو سزا تے ملی بڑا چس بڑی آئی. قیامت تک مورخ لکھے گا کہ صحیح نہ بھائی جرم کیسی خونے نہ کردہ ہے وکسرہ نہ کشتہ ہے. جرمم حمیم عاشق روئے تو کشتہ ہے, نہ اسی کسی نو ماریا نہ زخمی کیتا نہ خون کڈیا. جرم یہ کہ حضور دی عشق دیا گلا کرنے. بس اتنی گل ہے. یہ تو جرم جڑا ہے تو جرم نہیں, اس تو وڈی تو سعادت ہی کوئی.